ستائے۔ تے جیہڑے چہرہ حضور، جیہڑے چہرہ حضور دا ویکھدے رہے، جیہڑے کندھے رسول دی کھیڈدے رہے، جیہڑے حال تے نماز تے نبی تے کھیڈدے رہے، جیہڑے واللیل دیاں زلفاں نال کھیڈدے رہے، جیہڑے والضحیٰ دے مکھڑے نال کھیڈدے رہے، جیہڑے الم نشرح دے سینے تے لیٹدے رہے، جیہڑے زانو رسول دی کھیڈدے رہے، تے انہاں بخت بلنداں دا واسطہ اے۔ تے جیہدے نال بنی اے تطہیر چادر، انہاں سچیاں تنداں دا واسطہ ای۔ ساڈے ساریاں تے ربا ہو راضی، اویس قرنی دے دنداں دا واسطہ اے۔ تے کملی والیا وقت شفاعت ہووے، کملی والیا حشر میدان ہووے، تے جھب دیاویں یتیماں دا واسطہ اے۔ تے تیرے نام نوں جیہڑیاں لگدیاں نیں شاناں والیاں میماں دا واسطہ ای۔ لال علی دے تیرے جو لاڈلے نیں، تے انہاں دوواں کریماں دا واسطہ اے۔ تے سر محفل تے مولا کرم کر دے، تے تینوں آیا حلیمہ دا واسطہ اے۔ لو جی جناب، نہ کھاون ڈولے۔ بخت دا بیلی ہر کوئی ہوندا اے، شالا بخت نہ کھاون ڈولے۔ سجن وی بن دشمن جاندے جدوں بخت نوں پیندے رولے۔ سجن وی بن دشمن جاندے جدوں بخت نوں پیندے رولے۔ بخت سلامت ہون تاں آ سجن کھلوندے نیں کولے۔ غلام فریدا بخت سدا ہک نہیں رہندے۔ غلام فریدا بخت سدا ہک نہیں رہندے، کداں ماسے تے کداں تولے۔ تو میں گزارش کراں گا بابا حمید اگے کہ اس کلام دا آغاز حمد باری توں، جیہڑا سید وارث شاہ رحمۃ اللہ علیہ نے ملکہ ہانس دے وچ اس کلام دا آغاز کیتا۔ تو اول جیویں میں حمد پڑھی ہے، انہاں وی حمد پڑھنی۔ اول حمد خدا دا، ورد کیجیے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا تے معشوق ہے نبی رسول میاں۔ تو میں بابا حمید اگے گزارش کراں گا کہ کلام وارث توں آغاز کریں۔ ٹوئے جاندے تے بلداں باجھ نہ جاندے کھوہ گھیڑے، پیلیاں باجھ ایہہ بیج نہیں بوہے جاندے، تے تیغاں باجھ نہ جان میدان جتے، بھائیاں باجھ ایہہ چھون نہیں چھوہے جاندے، تے موتاں باجھ نہ قبراں وچ ہون واسے، اکھیں ویکھدے اوتھے موئے جاندے۔ ہیں؟ تے جدوں بندے تے آن مصیبت بندی، انگ ساک اودوں سارے ہی ٹوئے جاندے۔ قصوراں باجھ نہیں بندہ قصور مندا، او رب باجھ نہیں عیب لکوئے جاندے۔